دی زبان تو 3 بندیاں دے متعلق سنیا جی. یہ 3 بندے واجب القتل نے. جڑا شادی تو بعد زنا کردا قتل کر دیو. جڑا بندہ دین اسلام اندر آن تو بعد پھر جاندا قتل کر دیو. تیجے نمبر تے جڑا بندہ کسے نو قتل کر دے قصاص اندر نو قتل کر دیو. میں تے اج تک زنا نہیں کیتا. میں تے دور جاہلیت اندر بھی کدی زنا نہیں جے کیتا. عثمان آندے نے میں تے دور جاہلیت اندر بھی کدی شراب نہیں پیتی. میں تے نبی پاک تے ایمان لیا تو پہلوں بھی کدی قتل نہیں کیتا. انہاں تیناں وجوہاتاں وچوں کوئی وجہ بھی کوئی نہیں تے پھر بھی مینوں قتل کرنا چاہندے ہو. آخر وجہ کی ہے کیوں قتل کرنا چاہندے ہو؟ حضرات ناباغیاں نے گھیرا تنگ کیتا ہے. ادھر سیدنا علی رضی اللہ تعالیٰ نو پانی لے کے آ رہے. ایک باغی نے تیر ماریا. تلوار دی نوک دے نال اس مشہد دے اندر سوراخ کر کے پانی گرا دیتا ہے. ایک دن میرے عثمان نے پیغام گھلے آئے جاؤ میرے ویر علی نو میرا حال جا کے دسو. جان والے نے علی رضی اللہ تعالیٰ نو کو پیغام کھڑیا ہے. علی ہمیں نے یار میں نو نہیں جایا چاہتا. لوگ میں نو نہیں جان دے رہے. میرے علی نے کالے رنگ دی پگڑی بنی ہے رضی اللہ تعالیٰ نو. مولا علی نے اپنی کالی پگڑی اتاری ہے. کالی پگڑی اتار کے عثمان دے قصد وال سٹی ہے. جا کے عثمان نو آکھی علی بے بس ہے. عثمان یار علی کو نہیں ہوایا جا رہا. باغی ہر طرف پھیلے نے. 4-5 ہزار تعداد باغیاں دی. علی کو نہیں نکلیا جا رہا. خدا دی قسم جمعہ دا دن ہے. میرے عثمان رات خواب اندر ویندے نے. میرے پاک پیغمبر دیاں زیارتاں ہوئیاں. آقا فرماندے نے عثمان اج روزہ رکھے آئی تے عثمان افطاریاں میں محمد دے نال آ کے کرنیاں نہیں. اپنی بیوی لیلا نو آندے نے نہیں لیلا مینوں کوئی جوڑا ہی دے دے. اج جمعہ دا دن ہے میں غسل کرنا چاہنا ہے. عثمان نے غسل کیتا. نہا تو ہو کے کپڑے پہن لیندے نے. رات کپڑے پہنن دے بعد میرے عثمان قرآن پڑھی جاندے نے. خدا دی قسم مفسرین نے لکھیا ہے میرے عثمان قرآن دی تلاوت کرتے روزے دیا جمعہ دا دن ہے. انہاں باغیاں چھلانگ کر کے عثمان دے اتلے فلور پہ پہنچے. رات ادھر سیدہ لیلا رضی اللہ تعالی عنہ جڑی ہیں انہاں دے وچوں ایک جڑا باغیاں نے اگے بڑھ کے میرے عثمان دا حلق پھڑ کے کٹیا ہے. عثمان دے حلق نو گھٹ کے تے بارا کے دس دے آندا لوگو عثمان دا حلق بڑا نرم و نازک ہے. میں کٹیا تے عثمان انج سانس لیندا سی جویں نکلدے ہوئے سانساں والا سپ تڑپدا ہے. روایت اندر انجی موجود ہے. اپنے باغیاں نو دس دے عثمان دا حلق بڑا ہی نرم ہے. رات نہ باغیاں اندر چھالا ماریاں جا کے میرے عثمان دے سر اندر وار کیتا. مفسرین نے لکھیا ہے عثمان دے قطرہ خون دا سب تو پہلا جڑا ڈگیا قرآن تے جا کے ڈگیا. رب دے قرآن نے سمیٹیا ہے. رات میرے عثمان دے سر اندر وار کیتا جاندا ہے. بیوی لیلا توڑ کے اگے بڑی انج اپنے خامد نو پکڑنا چاہندی ہے. کہ ظالم نے وار کیتا ہے. اے ہاتھ دیاں 4 انگلاں کٹ جاندیاں نے. ناروال دیو باسیو میرے عثمان دے سینے اندے ایک باغی چڑھیا. چڑھ کے تے میرے عثمان دے سینے اندر پرچی تے نیزے دے وار کری جاندا ہے. اے میرے عثمان دی جناب والا سینے اندر وار کری جاندا ہے. اللہ دی قسم 80-82 سال دے بابا عثمان نے حضرات وڈیرے عثمان نے اس قدر دردناک طریقے نال میرے عثمان نو شہید کیتا گیا. لوگ جدوں میرے عثمان نو شہید کیتا جاندا ہے اس تو بعد باغی دفنان دی اجازت نہیں دیندے. جنازہ پڑھنے دی اجازت نہیں دے رہے. میرے عثمان کول صحابی آندے نے عثمان اللہ دا واسطہ سانو باغیاں
دے خلاف تلوار اٹھان دی اجازت دے دیو عثمان آندے نے نا میرے ویرے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی عثمان تینوں ایک قمیض پہنائی جائے گی جب تک رب نہ لوائے قمیض نہ اتاری میری خلافت وہ قمیض والی حدیث میں یاد ہے میرے عثمان نو شہید کیتا گیا انا للہ و انا الیہ راجعون رات درباغی باہر نکلن دی اجازت نہیں دے رہے کچھ صحابہ کرام نے موقع پا کے 17 یا 18 صحابہ کرام نے جنازہ پڑھ کے بقیع گھر جنت البقیع اندر دفن کر دیتا گیا ہے حضرات میرا عثمان ہے خدا دی قسم میرے پیغمبر نو محبتیں بڑیاں نے لوگوں در سیکھنا چاہتے ہو سبق سیکھنا چاہتے ہو صحابہ کرام دی زندگیاں پڑھ لو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن ہے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیدنا عثمان دورے جماعت مصطفیٰ رضی اللہ تعالی عنہ 18 ذوالحجہ کے دن شہید کر دیتا گیا اور بہت دردناک طریقے دے نال میرے عثمان نو شہید کیتا گیا دعا کرو اللہ تیرے پاک پیغمبر دا اے دوہرا داماد عثمان اللہ جتنے لیٹے نے اللہ انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرما اللہ سانو انہاں دی زندگیاں وچوں سبق حاصل کرنے دی توفیق عطا فرما اللہ سانو انہاں دے نقش قدم تے چل کر کے دین اسلام دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرما اللہ سانو کتاب و سنت سمجھ کر کے صحابہ کرام دی زندگیاں نو پڑھ کر کے انہاں دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ